السلام علیکم بھائی مارکا، تے خصوصاً مہر صاحب۔ بدلے ہوئے ویلے دے ترے دوہڑے۔ ناطق بلوچ۔ لے کے تہاڈا اپنا ناطق بلوچ تہاڈے حاضر ہے۔ توجہ فرمیسو کہ اوہندی شکل سنجاپ وچ کیوں نہیں آئی، جیندی سنگت تے مان آہے کل تائیں۔ جیندے مکھ تے دھپ دی کرن وی ڈٹھیاں، لیندے زلفاں تان آہے کل تائیں۔ تے نپی رکھدے ہر دربار دی چوکھٹ، جیندے قرب دے کان آہے کل تائیں۔ اج آہندے او ناطق ناں رسوائی دا، جیندے بخت دے آن آہے کل تائیں۔ واہ واہ۔ سائیں شعر آ کہ جنہاں اوئے دے بدلے جی جی کرنی، جداں سنگتاں سوڑیاں ہاسے۔ واہ واہ۔ جنہاں اوئے دے بدلے جی جی کرنی، جداں سنگتاں سوڑیاں ہاسے۔ جیہڑے غرض توں مٹھیاں جاندے رہے، بھاویں کردے کوڑیاں ہاسے۔ واہ۔ او جنہاں بے اعتباریاں سجناں دی، او جنہاں بے اعتباریاں سجناں دی منزل دیاں پوڑیاں ہاسے۔ اوہے ناطق ٹرن the ول دسدن، جنہاں کان کٹوڑیاں ہاسے۔ واہ، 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 واہ۔ سائیں، آخری شعر عرض کردا پیاں کہ رہے بخت بلند تے سجناں نوں میرے نال عقیدت رج رہی۔ ہاں، ہاں، ہاں۔ رہے بخت بلند تے سجناں نوں ہاں، ہاں۔ میرے نال عقیدت رج رہی، میری وسدی دنیا سنگتاں دے ننگے سر دا ناطق کج رہی۔ واہ، واہ۔ اور اللہ بے پرواہ ہے بختاں دی، جداں نہیں بھائیوالی اج رہی، اوہے سجن وڑا کے لگ جاندے جنہاں کان زیارت حج رہی۔ ہاں، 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 واہ۔ بہت شکریہ۔